اللہ اکبر اللہ تو کیوں نہیں معاف کردا اپنے پراوانوں تیرے پراوانے انہاں تے نہیں ظلم کیتا ہوئے گا جویں جناب یوسف دے پراواں نے ظلم کیتا سی اپنے پراواں نال چنگا سلوک کریا کر اپنی بہناں نال چنگا سلوک کریا کر اللہ اکبر اللہ اللہ دے قرآن دا ایک اور مقام ہے دوسرا سپارہ سورۃ البقرہ فرمایا یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر لوگ تو انہوں پوچھ دینے اسی کتھے خرچ کریا کریے انہاں نوں دس دیو سب تو بہترین جگہ خرچ دی جڑیے او تو آڈے ماں باپ نے ماں باپ تے خرچ گئے ماں باپ تو بعد سب تو بہترین جگہ خرچ دی تو ہاڑیاں بہنا نے تو ہاڑے برانے اللہ اکبر اللہ بہنا دروازے تے آ جانے انہاں نو خالی نہ موڑیا کارے بہنا دروازے تے آ جانے اپنے متے تے واٹ نہ پایا کارے بہنا دروازے تے آ جانے اپنے دلان دے وچ کراغت محسوس نہ کریا کرو اللہ اکبر اللہ اپنے پراواں دا انج خیال رکھیا کرو جویں جناب موسیٰ علیہ السلام نے اپنے پرا دا خیال رکھیا گئے 16واں سپارہ سورۃ آغا ہے حضرت موسیٰ علیہ السلام اللہ دے کولوں دعا پہ کر دینے قال رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ایتھے تک دعا کیتی ہے اگو اپنے پرا دا بڑا وڈا فائدہ سوچیا ہے وجعلنی وزیرا من اہلی ہارون اخی اشدد بہ ازری واشرکہ فی امری کئی نسبحک کثیرا ونذکرک کثیرا انک کنت بنا بصیرا قال قد اوتیت سؤلک یا موسیٰ ولقد مننا علیک مرۃ اخری اللہ تعالی حضرت موسیٰ علیہ السلام نو اپنا نبی بنا رہے نے اپنا پیغمبر تے اپنا رسول بنا رہے نے حضرت موسیٰ علیہ السلام کہتے نے اللہ سونیا میرے ویر نو بھی نبی بنا دے اللہ سونیا میرے پرانو بھی نبی بنا دے نبوت بڑی وڈی عطا ہے نبوت بڑی وڈی چیز ہے اللہ فرماندے نے موسیٰ تیری ادا انی سانو پسند آئیے تو آکھے آئے تے اسی تیرے پرانو بھی نبی بنا چھڑیا ہے